بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ورسول اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ العلماء ورثة الأنبياء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن عليها اٹھے جا کے پینی بڑی مشکل اٹھے عملہ دی سخت پرچول ہووے اٹھے کم نہیں یارو سفارشاں دا سارا کم اٹھے تکڑی تول ہووے تے ہر ایک دے سامنے آ جانا تے جو منہ بولیا بول ہووے او دے کول فرشتے آکی پوچھنا خزانہ توحید دا جس دے کول ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ نے انسان نو پیدا فرمایا، پھر اللہ نے عورت دے نال مرد نو پیدا کیتا ہے۔ اللہ فرماندے نے لوگو تانو میں مٹی وچوں پیدا کیتا ہے تے واپس تانو مٹی جی میں لے کے جانا ہے تے قیامت دا دن ہوئے گا اسے مٹی دے اندروں ہی اٹھائے جاؤ گے۔ اور فرمایا لوگو پھر میں تو انہوں جوڑا جوڑا بنا دیتا ہے۔ خامد اور بیوی دا رشتہ اور اے او پاکیزہ نکاح دا ذریعہ ہے جس دے ذریعے بندے دے گھر نو اللہ نے آباد کر دیتا ہے۔
اور یقیناً اس حلال رشتے تے اس حلال رستے دے ذریعے اللہ پاک نے خانداناں نو جوڑ کے رکھ دیتا ہے. رشتیاں دی بچت ہوندی ہے پیغمبر علیہ السلام دی سنت اپنانا. اور جو بندہ سنت نو چھوڑ دیندا ہے نہ گھر بچدا ہے نہ رشتے بچدے نے نہ بندے دی حلال نسبت بچدی ہے. بندہ حلال تے حرام دا پہچان کر ہی نہیں سکدا جب تک پیغمبر دی سنت ادا نہیں کرتا. دعا فرمائیے اللہ سانو سارے انو پیغمبر دے فرامین نو مان کے یاد کر کے عمل دی توفیق عطا فرمائے. بڑی خوش قسمت دی بات ہے کہ اللہ پاک نے رمضان المبارک دا ایک دن اور عطا فرما دیتا ہے. یعنی کہ 5واں رمضان دا آج خطبہ جمعہ. معلوم نہیں آئندہ رمضان آئے میرے تو اڈے اندروں کوئی مسجد نظر آئے یا نہ آئے. مسجدیاں صفا اندر کتارہ بند کیا جسی کھڑے آ. آئندہ سال معلوم نہیں کون کھڑا ہوئے گا, کون نماز تراوی اندر موجود ہوئے گا, کون جو خطبات جمعہ اندر موجود ہوئے گا. یہ تو اللہ نو پتہ ہے نا. جڑیاں چاند گھڑیاں باقی نے ان دے اندر فقط سانو اللہ نو خالص کر کے راضی کرنا چاہیے. دعا کیجئے, میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرم دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے اللہ پاک نے قرآن نازل کیتا ہے. فرمایا ہو والذی خلقکم من نفس واحدۃ وجعل منها زوجها لیسکن الیہا. فرمایا لوگو او اللہ ہی ہے جن توانو ایک تن واحد تو پیدا کیتا ہے. اللہ ہی ذات ہے جن نے جناب سیدنا آدم پیغمبر تو انسان دی لڑی چلائیے. پھر اللہ پاک نے آدم علیہ السلام دے اندروں بی بی ماں حوا نو پیدا کیتا ہے. وَجَعَلَ مِنْهَا زَوْجَهَا. اللہ پاک فرماندے نے پھر اس دے ذریعے اللہ پاک نے تواڈے نکاح کر دیتے نے. پھر اللہ پاک نے توانو جوڑا جوڑا بنا دیتا. مرد تے عورت دا ایک جوڑا, عورت تے مرد دا ایک جوڑا. تے جوڑا کیویں بنے آئے؟ یہ جوڑا میرے پیغمبر دے فرمان دے مطابق نکاح دے ذریعے جوڑا بنیا. فرمایا لیسکنا الیہا, تاکہ تسی خاوند تے بیوی آپس دے رشتے دے ذریعے سکون پکڑ لیجئے. اور میرے پیغمبر دی صحیح حدیث ہے روایت صحیح البخاری اندر کتاب النکاح اندر آندی ہے. میرے پیغمبر نے نوجوان نسل نو مخاطب کر کے فرمایا یا معاشر الشباب من استطاع منکم الباءۃ فلیتزوج. اوے نوجواناں دی جماعت, اے نوجوانو جڑا تواڈے وچوں نکاح دی طاقت رکھدا اے او ضرور نکاح کرے, کیونکہ نکاح دے ذریعے اللہ پاک بندے دی نظر پست کر دیندا ہے. اس سنت دے ذریعے بندے دی شرمگاہ دی بھی حفاظت ہو جاندی ہے. نکاح دے ذریعے بندے دی عزت بھی بچ جاندی ہے.
نکاح دے ذریعے بندے دی غیرت بھی بچ جاندی ہے، نکاح دے ذریعے بندے دا حیا بھی بچ جاندا ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا نکاح کرو نوجوانوں، نکاح دے ذریعے بندے دی حیا و غیرت بچ دیئے۔ اور میرے پیغمبر نے اگلی حدیث روایت بخاری مسلم دے اندر آم دیئے، میرے پیغمبر دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے کیا، نبی پاک نے فرمایا، آپ فرماندے نے تنکح المرأۃ لاربعین لمالہا ولحسبہا ولجمالہا ولدینہا۔ میرے پیغمبر فرماندے نے کسے عورت دے نال نکاح چار گلاں دی وجہ تو کیتا جاندا ہے۔ میرے پیغمبر فرماندے نے چار باتاں دی وجہ تو نکاح دی رغبت ہوندی ہے۔ سارے نالوں پہلا عورت مالدار ہوئے، مال ویکھ کے تے عورت دے نال نکاح کیتا جاندا ہے، او دے خاندان دی شرافت دے سبب۔ دوسرے نمبر تے تیسرے نمبر تے او دی خوبصورتی نو پیش نظر رکھ کے او دے نال نکاح کیتا جاندا ہے، اور چوتھے نمبر تے دینداری دی وجہ تو۔ تے میرے پیغمبر فرماندے نے تو دیندار عورت نال نکاح کرنا، دیندار عورت نال نکاح کر، اللہ تینوں اس دیندار عورت دے نکاح دی وجہ تو دے وچوں بھلائی عطا کر دے گا۔ لیکن ساڈے معاشرے دا معاملہ ہی عجیب ہو گیا ہے۔ آج صرف شکل تے نظر رکھی ہے ساڈے جناب جواناں نے، دل اندر چہرہ کو اتر گیا تے ساڈے جوان نے ضد بنا لی بس اے دے نال بیاہ کرنا ہے، چوہے مار گولیاں کھا لینیاں نے، بیاہ ایتھے ہی کرنا ہے، خود کشی کر کے مر جاگا لیکن ایتھے ہی کرنا ہے، ماں باپ دے خلاف چلنا ہے تے چلنا ہے، ابا ناراض ہوندا ہو جائے، اما ناراض ہوندی ہو جائے، قرآن و سنت دے مخالفات ہو جا مخالف، لیکن میں بیاہ ایتھے ہی کرنا ہے۔ تیسے واسطے میرے پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت مسلم دے اندر آمدی ہے، میرے پیغمبر نے فرمایا الدنیا کلھا متاع وخیر متاع الدنیا المرأۃ الصالحۃ۔ میرے پیغمبر فرماندے نے دنیا ساری دی سائری فائدہ اٹھان والی چیز ہے، اور دنیا دی بہترین سامان، دنیا دا بہترین قیمتی زیور صالح بی بی ہے، صالح عورت۔ فرمایا دنیا دا قیمتی زیور نیک عورت ہے، نیک عورت۔ لیکن ساڈے معاشرے دا الٹ معاملہ ہے، اسی کہنے دین ہووے نہ ہووے سون ہونا چاہیے۔ میں اپنی ماواں بھیڑاں اگے بھی ریکویسٹ کیوں کراں گا، میریو بہنوں میریو ماؤ، تسی اپنی بہناں دا اپنی بیٹیاں دا انتخاب کرنا ہے تے دین اسلام نو سامنے سارے نوں پہلے رکھنا ہے۔ ہاں میرے بھائیو، دین اسلام دے نال مال و دولت ہو جائے، دوسریاں نعمتاں ہو جان تے اے تے پھر بالاولا جناب نعمتاں نے، مگر دین نو مقدم رکھنا ہے۔ اے میرے پیغمبر نے فرمایا ہے، اور اگے توجہ فرمائیے، میرے پیغمبر روایت ہوندی ہے مسلم اندر بخاری اندر، میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت جابر روایت کر دینے، ایک جنگ اندر اسی نبی پاک دے نال شامل سا، آپ مدینہ منورہ تو واپسی پہنچے نے، اور مدینے دے قریب پہنچے نے، ایک عورت آکے میرے پیغمبر علیہ السلام، میرے محبوب علیہ السلام دے کوڑ ایک صحابی آیا ہے، کہندہ سونیا میرا نکاح ہویا ہے، تے میرے پیغمبر نے فرمایا نکاح ہو گیا، جی نکاح ہو گیا ہے۔ میرے محبوب نے فرمایا حسن و جمال والی دے نال دین بھی ویکھے آئی کہ نہیں،
جی اللہ دے نبی جی میں دین والی عورت دے نال نکاح کیتا ہے، میرے محبوب علیہ السلام نے برکت دے واسطے دعا کر دیتی ہے۔ اور یاد رکھو اللہ پاک نے نکاح دا کلا اختیار بی بی نو اس وجہ تو نہیں دیتا کیونکہ بی بی کمزور العقل ہوندی ہے، تے میرے پیغمبر علیہ السلام نے حدیث دی شامل کیتا ہے۔ میرے بھائیو اللہ دے پیغمبر نے عورت دے نکاح اندر ولی نو شامل کیتا ہے۔ میرے پیغمبر نے فرمایا الا لا نکاح الا بولی، ولی تو بغیر نکاح جائز نہیں۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا بیان فرما دیا نے میرے پیغمبر نے فرمایا فنکاحها باطل فنکاحها باطل فنکاحها باطل، وہ نکاح باطل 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 جس نکاح دے اندر ولی موجود کوئی نہیں، فرمایا نکاح باطل ہے۔ آج گھروں بھج پیندیاں نے تے نکاح کرن ٹر پیندیاں نے تے اے جڑی عدالت دا نکاح جائز ہی نہیں۔ میرے پیغمبر دی حدیث دے مخالف آج عدالت اندر نکاح ہو رہے نے تے میرے پیغمبر دی سنت نال ہو رہے نے نا۔ میرے پیغمبر فرماندے نے جڑی عورت نے نکاح کیتا ہے جناب ولی تو بغیر اونے بے حیائی کیتی ہے تے ولی نو بھی اللہ نے کلیاں نہیں چھڑیا۔ فرمایا ولی اونی دیر نکاح نہ کرے جتنی دیر بیٹی دی اجازت نہ لے لے۔ تو میرے پیغمبر نے صلاۃ والسلام نو صحابہ نے پوچھیا سونے محبوبہ جڑی اجازت ہے او بہو بیٹی جڑی ہوندی او تے شرم والی ہوندی ہے او تے حیا والی ہوندی ہے، تے سونے محبوبہ نکاح دی اجازت بہن بیٹی کولوں کیویں لئی جائے؟ نکاح دا دے کول اجازت پوچھیا جائے، اجازت واسطے انہوں پوچھیا جائے۔ فرمایا دی خاموشی ہی او دی اجازت ہے۔ فرمایا لوگو گل سنو لا تن کہو نکاح نہ کرو، نکاح نہ کرو، جدا پہلا نکاح ہویا ہے او دا نکاح نہ کرو۔ تے اخباراں پریاں نے نکاح اتے نکاح پڑھا دیتا، فلانے نو پتہ بعد چ لگا۔ میرے بھائیو اے ساڈے معاشرے دے اندر غلطیاں موجود نے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا پوری کائنات دے امام میرے نبی علیہ السلام فرماندے نے لوگو جدو پھر نکاح کر لو پھر عورت دا حق مہر بھی ادا کرو۔ اللہ دا قرآن بھی کہندا ہے فرمایا وَآتُ النِّسَاءَ صَدُقَاتِهِنَّ نِخْلَةً فَإِن تِبْنَ لَكُمْ عَنْ شَيْءٍ مِّنْهُ نَفْسًا فَقُلُوهُ، جنی دیر تک عورت دا حق مہر ادا نہیں کرو گے انی دیر تک تسی عورت دے مطابق تواڈے نکاح اندر خلل ہے۔ ہاں جے عورت تانوں معاف کر دیندی ہے نکاح وچوں حق مہر تے او دی مرضی ہے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت سہل بن سعد رضی اللہ تعالیٰ نو بیان کردے نے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت چ حاضر سا، ایک عورت آئی ہے تے اونے میرے پیغمبر دے سامنے کیا سونیا میں تانوں اپنے واسطے میں اپنا آپ تواڈے واسطے ہبہ کر دیتا ہے، یعنی میں تواڈے نال نکاح کرنا چاہندی ہاں۔ میرے محبوب علیہ السلام خاموش رہ دے۔ وہ عورت دوسری مرتبہ کہندی ہے سونیا میں تواڈے نال نکاح کرنا چاہندی ہاں۔ میرے محبوب علیہ السلام خاموش رہ دے۔ اتنی دیر نو ایک صحابی کول ہی بیٹھا کہندا سونے تانوں حاجت نہیں تانوں ضرورت نہیں پھر میرا ہی کرا دو، پھر میرا ہی پڑھا چھڑو۔ تے آج تے کہندے ویکھو ہاں تواڈے کل نہ سیکھے تے پھر ویکھیا بھی تربیت جو اسلامی نہیں۔ میرے پیغمبر فرماندے نے وہ حق مہر ہے ہی جی اللہ دے نبی جی میرے کول تے پیسے کوئی نہیں مال کوئی نہیں، تے فرمایا میں نال ہی نہ پیا میرا نکاح کر دیو۔ آپ صلی اللہ علیہ وسلم نے خوش طبی کی تھی۔ آپ فرماندے نے کوئی گل نہیں جا یار تو تلاش کر جا کروں تلاش کر۔ اللہ دے نبی جی چادر ہی موجود ہے روایت مسلم اندر
تے میرے پیغمبر فرماندے نے چادر دا کی بنے گا تو انج کر کوئی تلاش کرنا گھر دے اندروں کوئی لوہے دی انگوٹھی مل جائے ہوئی لے کے آ جا. او چاند لمحیاں تو بعد آیا سونیا محبوبہ غریبیاں انیاں نے انگوٹھی تے لویا ملنا تے دور دی گل میرے کو ذرہ برابر کوئی چیز برآمد ہی نہیں ہو سکی. میرے گھر دے اندر کوئی چیز موجود نہیں تے میرے پیغمبر فرماندے نے میرے جان سارا ذرا میرے اے تے دس تینو قرآن یاد کہ نہیں یاد. او جوانو رب دے قرآن نال پیار پا دو. میرے پیغمبر فرماندے نے اللہ دے بندیا تینو قرآن دے وچوں کوئی سورت آندی ہے کہ نہیں آندی؟ جی اللہ دے نبی جی فلاں فلاں سورتاں مینوں آندیاں نے. تے میرے نبی فرماندے نے زبانی آندیاں نہیں. جی اللہ جی اللہ دے نبی جی زبانی سورتاں آندیاں نے. تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے میں تیرے نال نکاح ادا کر دیتا ہے حق میں قرآن پاک دیاں سورتاں نو رکھ دیتا ہے. فرمایا تو نو قرآن یاد سورتاں نو کرا دیں تے اللہ پاک تیرے تے راضی ہو جائے گا. ہونے جدے ساڑھے معاشرے چ نہ بی بی راضی ہوندی نہ بندہ راضی ہوندا ہے. ہن اللہ معاف کرے ساڑھے گھر دے اندر انج دیاں کفیات تے موجود نہیں بھی گھر وچ کوئی لوہے دی انگوٹھی بھی نہ ملے. چلو جے قرآن پاک خاوند بیوی نو سکھا دے تے کنا لمبا صدقہ جاری ہے. کنا لمبا صدقہ جاری ہے جڑا خاوند اپنی بیوی نو سکھائے قرآن. تے ساڈے خامد صاحب گاڑا سکھاندے نے ماواں بھیڑاں دیاں اونوں کڈدا ہے اونوں کڈدی ہے. اے گھر دی تربیت ہے. بیٹیاں دی تربیت برباد ہو جاندی جے بیٹیاں دی تربیت برباد ہو جاندی ہے جدو بندہ جناب جدو بندہ قرآن و سنت دے خلاف چلن لگ جاندا ہے. تے جدو میرے نبی فرماندے نے تے کئیاں نو جدو حق مہر دین دی واری آندی ہے تے کہندے نے لکھ لو جی شری لکھ لو 500 روپیہ. اوے شریعت دا 500 کتھوں آ گیا ہے؟ پنڈا نو دینے نے تے لکھاں کروڑاں ارباں تے خسریاں تے بھی سن چھڑ دینے لکھاں. اے پہلے نمبر تے اے چیزاں اسلام میں جائز ہی نہیں بھی یہ نکاح دے شامل کیتیاں جان پنڈ لے آندے جان کنجر خانہ کیتا جائے. اینی تھوڑی رقم نال تے کوئی منڈا راضی نہیں ہوندا تے بڈھی نو راضی کرن دے ہے. میرے پیغمبر نے فرمایا استطاعت دے نال جنی تیری استطاعت ہے سنتکار تے چودھری بیوی دا حق مہر دے رہا ہے تے 500 روپیہ نانا میرے سونیا. تے میرے پیغمبر دی حدیث بھی سامنے رکھنا. میرے نبی فرماندے نے اپنی استطاعت دے نال دیجئے جنہ دے سکدے ہو. تے دوسری طرف کی ہوندا طاقت تو زیادہ حق مہر لکھوا دیندے نے تے بعد اندر نیت ہی خراب ہے دینا نہیں لوکاں نوں وکھاون واسطے جناب انہیں حق مہر لکھا دیتا ہے. بس انسان دا معاملہ ہی بڑا عجیب ہے. جتھے اللہ نے خرچ کرن دا حکم دیتا ہے اوتھے اللہ دا دیتا مال خرچ کردا نہیں حق مہر دیندا نہیں. لیکن جتھے شیطان نے خرچ کرن واسطے ابھارے اوتھے لکھاں روپیہ لا دیندا ہے. نہ میرے سونےو اوتھے لایا کرو جتھے میرے پیغمبر نے کیا ہے. اوتھے لاؤ رقم جتھے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے کیا ہے. اور میرے محبوب نے ایک اور بھی شکل بیان کی ہے. فرمایا اے بھی صدقہ ہے عید الفطر تو پہلا دا بھی صدقہ ہے جڑا تسی ادا کرنا ہے یا کر چکے ہو. حق مہر دینا بھی صدقہ ہے. نبی پاک نے فرمایا جڑا اپنی بیوی نال مسکرا کے گل کردا ہے اللہ او دے نام دا صدقہ لکھ دیندا ہے. اور اللہ دے محبوب نے فرمایا اے صدقہ فطر جڑا ہے اے بھی خاص صدقہ ہے. بندے دے روزیاں دے وعدے گھاٹے اللہ معاف کر دیندا ہے. رمضان دے اندر کمیاں بیشیاں اللہ پاک بندے دیاں معاف کر دیندا ہے. اور صدقہ فطر ادا کیجئے عید الفطر دی نماز پڑھن تو پہلا روایت میرے پیغمبر دے صحابہ صدقہ فطر آخری عشرے دے اندر ادا کر دیندے ہوندے سن. میرے محبوب دے صحابہ اور آپ ہی تو 2 دن پہلے ماڑے بندیاں نو صحابے صوفہ والیاں بیوانوں یتیمانوں صدقہ دے دیندے سن. صدقہ فطر تے ہون کم از کم میرے حساب نال تے
300 ਤੇ 400 ਦੇ ਦਰਮਿਆਨ ਇੱਕ ਬੰਦੇ ਦਾ ਬਣਦਾ ਸਦਕਾ ਫਿਤਰ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਦਾ ਕਰ ਹੀ ਦਿੱਤਾ ਹੋਵੇਗਾ ਭਾਈਆਂ ਨੇ। ਜਿਨ੍ਹਾਂ ਨਹੀਂ ਕੀਤਾ ਉਹ ਕਰ ਦੇਣ। ਜਿਹੜਾ ਕਰ ਸਕਦਾ 1-1000 ਵੀ ਦੇ ਸਕਦਾ ਹੈ ਹਾਜੀ ਸਾਹਿਬ, 1-1000 ਇੱਕ ਬੰਦੇ ਦਾ ਵੀ ਬਣਦਾ ਹੈ। ਤੇ ਜਿਹੜਾ ਕੋਈ ਦਰਮਿਆਨੇ ਤਬਕੇ ਦਾ 300 ਤੇ 400 ਦੇ ਦਰਮਿਆਨ ਚ ਦੇ ਦਵੇ। اور نبی پاک نے فرمایا صدقہ دینا کنوں ہے؟ میرے محبوب علیہ السلام نے فرمایا بیوانوں، یتیمانوں، مسکینانوں اور سارے انہوں عظیم صدقہ۔ اللہ دے پاک پیغمبر نے 8 کو جناب دیاں قسمہ بیان کیتیاں نے۔ انہاں چا اصحاب صفہ والے بھی نے۔ اصحاب صفہ میرے نبی دے شاگرد نے۔ مسجد نبی دے چبوترے تے بیٹھ کے قرآن پڑھن والے، پیغمبر دا فرمان پڑھن والے۔ میرے پیغمبر نے انہاں شاگرداں نو بھی صدقہ و خیرات دی رقم دیتی ہے۔ میرے نبی نے بیوہ نو بھی دیتی ہے۔ جڑی تواڈے رشتہ دار اندر کو بہو بیٹی بیوہ ہو گئی ہے، کسے دی بیوہ بہن ہو گئی ہے، صدقہ فطر اپنے جناب عزیزاں نو دئیے۔ میرے محبوب فرماندے نے اے دے نال 2 اللہ نیکیاں دیندا ہے۔ تواڈا کو رشتہ دار تیری بہن، کوئی کزن تیری بیوہ ہو گئی ہے، چھوٹے چھوٹے بچے نے، اللہ دے پیغمبر فرماندے نے انہوں تو صدقہ دویں گا، صدقے دا بھی ثواب لب جائے گا تے صلہ رحمی دا بھی لب جائے گا۔ بار پہلا جاؤ اپنے رشتہ دارانو لبو کہ رشتہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کہندے نے کہ اسی نسب نامہ لب دے سا تاکہ نسب نامہ تلاش کر کے کوئی جڑا ماڑا وے او دے نال نیکی کر سکیے تے اسی نسب نامہ لب کے گاڑاں کٹنے ہیں، نسب نامہ لب کے شریکہ کٹنے ہیں۔ دعا کرو اللہ ساڑھے بچوں ایہو جی خباست نو ختم کر دو۔ میرے محبوب علیہ السلام جنہی میں حدیث بیان کر رہے ہیں، اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر جڑا نکاح کرن تو بعد پھر او دے اتے دعوت ولیمہ دا بھی حق ہے، او ولیمہ بھی کرے۔ ولیمہ کیے نبی محترم رسول معظم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے ولیمہ کرنا اپنی شادی دا اے بھی صدقہ ہے، اے بھی صدقہ ہے، اے بندے دی زوجیت دی خیر و برکت واسطے دعوت ہے۔ میرے پیغمبر دے ہر کام دے اندر ہی برکت ہے تے ہر کام دے اندر ہی نفع تے فائدہ ہے۔ اور میرے پیغمبر فرماندے نے تے دعوت ولیمہ واسطے چھوٹیاں نو دعوت دیتی جائے، بڑیاں نو دیتی جائے۔ حسب توفیق ہونے کو بلا لو، 5 بلا لو، 10 افراد بلا لو، 15 بلا لو، 20 بلا لو، 50 بلا لو، 100 بلا لو، 200 بلا لو، 500 بلا لو، 1000 بلا لو، لیکن اپنی استطاعت دے مطابق بلائیے۔ تے میرے پیغمبر فرماندے نے پھر اتے غریبانوں بھی ضرور یاد رکھیا کرو۔ تے ساڑھے یاد رکھ دے بھی نیوندرہ بہتا کیڑا پاندہ انہوں سدو، جڑا بہتا سلامی دیندہ انہوں ذرا کارڈ لکھنا پتر پہلا۔ اسی نیوندرہ بیمارانوں تے نہیں پاندے، ساڑھے مسلمان نیوندرہ جڑا بے ہو مریضانوں تے نہیں نہ پاندے جا کے سبتان۔ کسے دا پتہ لین جائیے تے سارے نو بہتری بھی بچالے دی کونک دے اگے نکلی پئیے، پیسے لالا کے تے اوتھے پیسے دینے بڑھتے نے کہ اتھے بڑھتے نے۔ ٹھیک ہے اپنی محبت نہ دیجئے، کوئی عرض نہیں، مگر اے تھوڑا کوئی شریعت دا بھی خیال کیجئے، ماڑیاں دا بھی، غریباں دا بھی۔ میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے 2-3 ایسے نکاح نے جڑے اسلام تو پہلا جائز سن تے میں محمد آیا ماں تے انہاں نکاحاں نو حرام قرار دے دیتا ہے۔ انہاں جو سارے انہاں پہلا نکاح میرے اور تساں دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا لانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم المحلل والمحلل لہو۔ اللہ دے پیغمبر فرماندے نے کہ لعنت اس بندے دے اتے جڑا حلالہ کراندہ ہے تے جدے واسطے کیتا جاندہ ہے وہ دوویں لعنتی نے۔
हलाला करने वाला जिहड़ा करांदा है या जिहदे वास्ते कीता जांदा है, मेरे पैगंबर ने फरमाया दोवें लानती ने ते ए साडे मुसलमानां विच निकाह भी जायज़ है। और जायज़ कोई ना सुनियो, कई बंदे भजदे ने फिर मौलवी जी फतवा दे आ जाए। की फतवा दईए? अखे जी ओ मेरा फलाना भरा है ते ओने अपनी बुढ़ी नूं तलाकां दे छड़ियां ने, ते एक मजलिस दी तलाक इस्लाम ने ते एक मजलिस दी तलाक एक ही मन्नी है, लेकिन शरीयत के खिलाफ चलो तो रब फिर इंज डोब डोब फिर मारदा जे। मेरे पैगंबर फरमाते ने एक तलाक एक जनाब मजलिस दी एक तलाक है, लेकिन दूजे भरा कहंदे ने तिन्ने हो जांदियां ने। अच्छा जी तिन्ने हो जांदियां ने, तो हुण फिर की करिए? आखे जी ओ मौली साहब कहंदे ने अपनी बीवी दा निकाह किसी होर नाल कीता जाए, फिर उन्हों ओ तलाक दवे ते फिर तेरे नाल जायज़ है। ते नबी पाक फरमाते ने लानत है तेरे ते। हदीस नहीं मैं पढ़ी, फरमाया लानत है। मेरे महबूब अलैहिस्सलाम फरमान जी इज्जत नहीं गुजरी तुहाडी सुलह है, जे इज्जत गुजर गई है तो तुहाडा निकाह होएगा, हलाले दी लोड़ ही कोई नहीं। कुल्लो बिदातिन ज़लाला व कुल्लो ज़लालतिन बिदत गुमराही है। बिदत तुहानू जिधर जिधर जाओगे लै डुबदी जाएगी, घरां दी तबाही लथदी जाएगी। सैयद सब्दैन शाह नकवी साहब हाफिज़हुल्लाह, अल्लाह सेहत वाली जिंदगी दे, फरमांदे ने कि बंदा आ गया वो मौलाना साहब कोल, ओ बुढ़ी नूं तलाक दे बैठा सी। ओ मौली साहब अगे रोया, मौली जी मेरा ते घर बर्बाद हो गया है। तो मौली साहब कहते हैं नहीं आबाद हो गया, बर्बाद नहीं होया, तेरा हो गया बर्बाद ते मेरा हो गया आबाद। उन्हें कहा कि इंजा ते तेनों हलाला कराना पवेगा, किसी ने दूजे नाल निकाह करना पेगा, फिर तेरी बेगम तेरे ते जायज़ होएगी। वो कहंदा मौलवी जी फिर मैं किदे नाल निकाह करा, मैनू ते अल्लाह दी ज़मीन उत्ते तुहाडे नाल शरीफ बंदा नजर आउंदा ही कोई नहीं, चलो तुहाडे नाल ही पढ़ा देना। उन्हें कहा फिर इत्थे शर्त रख भी 2 दिन बाद मेरी बेगम नूं तलाक देवेंगा। उन्हें कहा बिल्कुल ठीक है। निकाह हो गया, पहला दिन गुजर गया, दूसरा दिन गुजर गया, तो औरत कहती है मार सही हो जिन्हें मैं की करना, जिन्हें मेरी इज्जत की हिफाजत ही कोई नहीं की थी। वो आया दूजे दिन कहता मौलवी जी मेरी बीवी नूं तलाक दिओ। वो आंदा दिमाग ते तेरा सही है, बुढ़ी तेरी ते तलाक मैं देवां। उन्हें आ बीवी तेरी ते तलाक, उन्हें नहीं जी तुसीं क्या ना जा काम कर जाके। लो बुढ़ी खुआ बैठा कुल्लो बिदातिन ज़लाला। जदों बाहर गया ना दरवाजे ते, फिर उथे की फिर फिट हुई पैगंबर दी हदीस, कुल्लो बिदातिन ज़लाला। उस बिदत नहीं वड्डी ज़लालत है कि बुढ़ी खुआ बैठा है। जड़ा नबी दी हदीस नूं छड़दा है घर भी बर्बाद, आखिरत भी बर्बाद, ओदा दुनियावी मामला तबाह हो जाता है। जड़ा मेरे पैगंबर दे फरमान नूं छड़ दिंदा है। एक होर भी जड़ा नकाए उन्हूं मुता किया जाता है, ते मुते दी तारीफ है वे। मेरे पैगंबर ने फरमाया इस्लाम तो पहला जड़े बंदे सन किसे जनाब किसे सफर ते जाना ते रस्ते दे अंदर औरत दे नाल एक गल तय कर लैनी पैसों के जरिए, ते ओ 2 4 5 दिन वास्ते उहदे नाल मुख्तस हो जाना, उहदे नाल निकाह कर लेना। जदों वापस आना उहदा निकाह खत्म हो जाना। ते मेरे पैगंबर फरमाते ने वा इन कानू मिन कब्लु लफी ज़लालिम मुबीन। मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आके जलालत नूं खत्म करता है। मेरे महबूब फरमाते ने ऐसा भी निकाह जायज़ नहीं। ते मेरे पैगंबर ने फरमाया एक होर निकाह है। मेरे पैगंबर फरमाते ने ला शिगार फिल इस्लाम, निकाह इस्लाम दे अंदर ऐसा जायज़ ही कोई नहीं, शिगार दी गुंजाइश ही कोई नहीं। यानी शिगार किनू दे कहंदे ने, तू अपनी बेटी मैनू देवेगा, मैं तां अपनी बेटी दा निकाह तेनू देना है। तू अपनी बहन मैनू देगा मेरे फलाने भाई नू, तां मैं अपनी बहन दा निकाह तेरे नाल करना है। मेरे पैगंबर फरमाते ने वट्टा सट्टा हराम है। वट्टा सट्टा ही कहते ना पंजाबी च। मेरे पैगंबर ने हाथ
حد بندی کر دیتی ہے جتھے بندے دی غیرت دے جان دا خطرہ ہے میرے محمد نے اوتھے ہی پیغام دے دیتا ہے صلی اللہ علیہ وسلم. انج ساڈے چ ہوندا پیا کہ نہیں؟ میرے پیغمبر علیہ السلام نے اے باتاں کر کے تے سمجھایا بھی انسانوں مسلمانوں تسی بے مہارے نہیں، تسی محمد دی امت ہو صلی اللہ علیہ وسلم. اور میرے محبوب علیہ السلام نے فرمایا آخری نکاح تسی مکے جانا ہے، تسی مدینہ منورہ تے اندر جانا لا لہجہ سب نو. تے میرے پیغمبر فرماندے نے ہر جگہ تے نکاح جائز ہے لیکن حالت احرام دے اندر بھی نکاح جائز نہیں. تو جدو تسی مکہ مکرمہ دے اندر جانا ہے مدینہ منورہ احرام بنے آئے، احرام دی حالت اندر بھی نکاح نہیں کرنا، حالت احرام دے اندر بھی نکاح نہیں کرنا. تے میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر انہوں نے دعا دینی ہے جوڑے نو ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. انہاں واسطے اس تے جناب جڑی نئی زندگی شروع پہ کر دینے انہاں واسطے دعا بھی کرنی ہے. اور میرے محبوب پیغمبر نے نکاح دا رستہ کیوں دکھایا ہے؟ کیونکہ دے الٹ چلے جاؤ تے زنا تے بدکاری دا بڑا ہی گندا رستہ ہے، بے حیائی دا بڑا ہی گندا رستہ ہے. میرے محبوب پیغمبر نے اس واسطے حلال رستہ دسیا ہے. تے میرے پیغمبر فرماندے نے اے دے الٹ جڑا بندہ اپنی حلال بیوی چھوڑ کے حرام دے مگر جاندا ہے تے اللہ پاک انہاں نو 3 سزاواں دیندا ہے. جڑا بندہ حرام پیچھے جائے انہاں نو 3 سزاواں ملدیاں نے. 3 سزاواں. پہلے نمبر تے روایت سن لو حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے 500 خصال ایک وقت آئے گا نبی پاک فرماندے نے میرے امت دے اندر 5 گناہ عام ہو جان گے، 5 گناہ عام ہون گے. اللہ دے پیغمبر فرماندے نے انہاں 5 گناہاں دیاں سزاواں بھی 5 موقع تے دتیاں جان گیاں. انہاں 5 گناہاں وچوں پہلا گناہ میرے پیغمبر فرماندے نے میری امت دے لوگ زنا عام کریا کرنگے، بدکاری بے حیائی. میریاں عزت والیاں ماواں بہناں بھی موجود نے، میریاں بیٹیاں بھی، میرے جوان بچے سارے موجود نے. یقین جانو میں گل حیاء غیرت دی کر رہا، عزت بچا رہا، مسلمانہ دی پیغام دین سنا کے. اے پچھلے دنہ دے اندر میں ایک جگہ بیان کیتا تے اوتھے جناب میں ایک حدیث بیان کیتی تے اوتھے چنگے پلے بندے کے مولوی صاحب ہن تسی زنا دیاں حدیثاں تسی ہن ایتھے سناؤ گے کی ہوندا جی؟ کی ہوندا؟ شرم آندی. تے جدو ساڑیاں ماواں بھیڑاں تہاڈیاں لا کے تے جا کے تے جناب میک اپ تے جناب شرم تے حیا دا جنازہ کٹ آندیاں نے بازار اندر، اودو نہیں آندی شرم. شرم اودو آندی ہے جدو حدیث پیغمبر دی سنائی جاتی اودو شرم. میری بہنوں تے ماؤ میں تہاڈی گل نہیں کر رہا، میں انہاں دی کر رہا ہاں جڑیاں انج دیاں موجود نے. اللہ کرے کہ ہو جیاں عورتاں نو ہدایت نصیب ہو جائے. میرے پیغمبر فرماندے نے آپ فرماندے نے میری امت دے اندر بدکاری عام ہو جائے گی تے اللہ پاک پھر انہاں نو سزا کی دے گا. آپ دیکھنے جو کدھر سزا ساڑھے اندر موجود تے نہیں. میرے اور تساں دے محبوب پیغمبر فرماندے نے اللہ انہاں نو ایسیاں بیماریاں لگا دے گا جڑیاں بیماریاں دی سمجھ نہ انہاں دے آبا و اجداد نو آئے گی، جڑیاں بیماریاں نہ انہاں دے بڑیاں بڑیاں نے ویکھیاں ہون گیاں، نہ حکیماں طبیباں نو نہ بیماریاں دی سمجھ آئے گی. شوگر پہلا تے نہیں سی ہن کتھوں آ گئی ہے، دما پہلا تے نہیں سی ہن کتھوں آ گیا ہے. بڑیاں بڑیاں بیماریاں تے بڑے بڑے جناب ہسپتال اندر بورڈ لگے نے
تے ڈاکٹر کہندے نے اے وی بیماری با علاج، اے وی بیماری لا علاج، اے وی بیماری لا علاج۔ اے میڈیکل رپورٹاں ڈاکٹر کے جناب رکھی کھڑا ہے تے کہندا ڈاکٹر جی تانوں رب دا واسطہ جے میرے کولوں لاکھ کروڑ لے لو پر میری جان بچنی چاہیے۔ تے عرشاں تو آواز آندیاں او نمک راما جن نے جا کے ترلے ڈاکٹر دے پیا کرنا میں اینے ترلے تہجد ویلے اٹھ کے میرے کر لے، میں تینوں بیماریاں تمہیں شفا دے دواں تے میں تیرے سارے گناہ بھی معاف کر دواں۔ ایسے گندے بندے بھی موجود نے جنہ رمضان دے اندر بھی اپنے دامن نو پاک نہیں رکھیا، دامن نو داغدار کرتا ہے۔ پھر 3 قسم دیاں بیماریاں فرمایا، زانی تے بے حیا گندیاں عورتاں گندیاں بندیاں نو اللہ 3 سزاواں دیندا ہے۔ میرے پیغمبر فرماندے نے اللہ بے حیا بندے دے چہرے دا نور ہی چک لیندا ہے۔ اور جیڑا بندہ کسے دی عزت دا جنازہ کڑدا ہے اللہ پاک اس بندے دے چہرے دا نور ہی چک لیندا ہے، اللہ چہرے دی معصومیت ختم کر دیندا ہے۔ اور جناب دوسرے نمبر تے میرے پیغمبر فرماندے نے اللہ پاک انہاں نو پیٹ دیاں بیماریاں اندر مبتلا کر دیندا ہے۔ اور میرے پیغمبر فرماندے نے جدوں بے حیا بندہ دنیا تو جاندا ہے وہ دنیا تو کنگال ہو کے جاندا ہے، دنیا تو جاندا ہے تے دنیا تو جناب غربت دا پھنڈیا دنیا تو چلا جاندا ہے۔ میرے پیغمبر پوری کائنات دے سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یہ چاندے کو پشین گوئیاں میرے محبوب نے اپنی زبان چو دتیاں نے تے جے حیادار ویکھنا جے حیادار میرا ابو بکر ویکھ لو، حیادار میرا عمر ویکھ لو، حیادار میرے پیغمبر دی ایک صحابیہ بننے والی ویکھ لو۔ او لوگو آؤ تانوں میں واقعہ سناوا میرے پیغمبر دے صحابہ دا حیا و غیرت دا کی حال سی۔ میرے پیغمبر دے صحابہ نے ایک عورت قیدن بنا کے لے آندی ہے، قیدن بنا کے آپ صلی اللہ علیہ وسلم نے دیکھے نہ گیا عورت تے سار تے کپڑا ہی موجود کوئی نہیں۔ تے میرے پیغمبر نے کی کیتا اپنی پاک کالی کملی موڈیاں تو اٹھا لئیے، سبحان اللہ۔ میرے پیغمبر نے اپنی کالی کملی لا لئیے۔ او جوانو حیا کرو سونیو، فیس بک نے تباہیاں لاتیاں جے ایسے جناب واٹس ایپ نے تباہ کرتا ہے ساڑھے نوجوان نسل نو۔ میرے پیغمبر نے جدوں اپنی کالی کملی اتاری ہے تو عورت دے سار دے اوپر دے دیتی ہے۔ صحابہ نے تعجب کیتا سونیا عورت نہ پاکے تے تواڈی کملی پاکے، سونیا اے تے او چادر ہے جدا اللہ نے عرشاں تے بیٹھ کے ذکر کیتا ہے تے تسی پاک چادر ایک کافر عورت دے سر دے اوتے دے دیتی ہے۔ میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ عورت چاہے کافراں دیے لیکن تیاں تے آنیاں تے سارے آندیاں سانجیاں کھویا کر دیاں نے۔ آج دا جوان سکولے پڑھن واسطے جاوے تے اپنے محلے دیاں بہو بیٹیاں دی عزتاں نو برباد کر کے آ جائے۔ میرے پیغمبر علیہ السلام نے کچھ ایام اپنے کل ٹھہرایا، قرآن سن دی رہی اے ادی دی بہن تے حاتم تائی دی بیٹی ہے، اے دا باپ بھی سردار اے دا بھائی بھی سردار، لکھاں تے کروڑاں پتی عورت نو پکڑ کے میرے پیغمبر دے صحابہ نے لے آندا ہے۔ میرے پیغمبر علیہ السلام دے کوڑ دن کچھ گزارے نے ادھی اس دے ویر دے گھر دا پتہ لگ گیا ہے تے آپ فرماندے نے میرے ساتھی جاؤ نہ دے ویر ادھی تک انہوں پہنچا کے آؤ تے میرے پیغمبر دے ساتھی چل پے، سبحان اللہ، میرے پیغمبر دے جان سارے عورت نو گھر پہنچان واسطے چل پے۔ اللہ جاندا میرے پیغمبر دے شرما والے صحابہ ٹرے، میرے پیغمبر دے حیاواں والے صحابہ ٹرے۔ اے او صحابہ نہیں جڑے کوٹھیاں والے نے تے جڑے جناب ارباں پتی تے کروڑاں پتی نے۔ یہ گل کر کے کسے میں مالدار بندے دی توہین نہیں کر رہا، اے ماڑے ماڑے میرے پیغمبر دے صحابہ جڑے سارا دن جنگلاں دے اندر دوڑ کر کے لکڑیاں جمع کر دیتے اپنے بچیاں دی دال روٹی دا انتظام کریا کردے سن۔ جدو شاماں پہ جاندیاں سن تے رب دے خاں جدو وضو کر کے چیخاں مار دے سن
تے انہاں دیاں چیخاں رب دا عرش بھی کھلا کے رکھ دیندیاں سن. اج اسی نمازاں بھی پڑھنے آ تے کچھ نہیں بندا, اج اسی قرآن بھی پڑھنے آ تے کچھ نہیں بندا, اج اسی تہجداں بھی پڑھنے آ تے کچھ نہیں بندا, اج اسی شراکاں بھی پڑھنے آ تے کچھ نہیں بندا. اے نہیں کہ رب سندا نہیں, اوے سونیو رب تے سارے دی سندا اے. جنہاں دلاں وچ ساڈے حیا موجود سی تے اکھاں وچ غیرت موجود سی. جدوں سجدے ڈگ کر کے صحابہ رب دے سامنے التجا کردے سن تے رب ساریاں پوریاں کر دیندا سی. میرے پیغمبر دے ساتھی جدوں ادیو دے جناب بائی تک پہنچے نے, ہن ادی نے جڑا سب تو پہلا سوال کیتا ہے کہ میری یہ بہنا میرے تو 5-10 قدم پیچھے ہو کے کھڑی ہو. جس ماں دا دودھ تو پیتا ہے اسے ماں دا دودھ میں پیتا ہے, میرے تو 5-10 قدم پیچھے ہو کے کھڑی ہو. ویکھے نا جوان بیٹی بومیوں قدم بار رکھے تے عزت والے بندے دی عزت دا جنازہ نکل جاندا ہی. مینوں اے تے دسنا تو محمد صلی اللہ علیہ وسلم دے قریب رہ کے آئی ہے, کیا تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں بچیاں؟ ہن کافرہ بی بی دا جواب سن پیغمبر دی غیرت اندر. اوے جوامنا جے اج ادی دی بہنا دا جواب میرے ملک دے جوامنا نو سمجھ اندر آ جائے تے ساڈے ملک دی حیا بغیرتی رڑ کے مک سکدی ہے. ادی دی بہنا بولی ہے کہندی ہے وے سن ادی میں جرک میرے کو گل غیرت دی پوچھی تے سننا. ادی تو میرا سکا ویر لگنا میں, ادی مینوں رب کعبہ دی قسمی آج تک میں تیریاں اکھاں اندر سکے پرا دیاں اکھاں اندر بھی وہ حیا نہیں ویکھیا جڑا حیا میں محمد بھی طالب علم دیاں اکھاں چ ویکھ کے آئیاں. وہ حیا رب دا قرآن ہے صلی اللہ علیہ وسلم. حیا پیغمبر دا فرمان ہے صلی اللہ علیہ وسلم کہ او حیا میں تیریاں اکھاں اندر بھی مینوں نظر نہیں آیا جڑا حیا میں محمد دے طالب علم دیاں اکھاں چ ویکھ کے آئیاں صلی اللہ علیہ وسلم. او حیا رب دا قرآن جنوں تو دور کیتا ہے جڑا غیرت دا درس دیندا ہی. آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا, آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا. چھڈ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی, کر نبی دی قبول غلامی. تینوں راوی دین سلامی پال سنت والا گینا. آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا. سونیا میں گل مکدی مکاواں پیغمبر علیہ السلام دی گل مننا گے گھر بھی بچے گا تے عزت بھی بچے گی, غیرت بھی بچے گی تے حیا بھی بچے گی. میرے پیغمبر فرماندے نے بیوی ہووے تے صبر کرن والی ہووے, عورت ہووے تے صبر کرن والی ہووے, مرد ہووے تے صبر کرن والا ہووے. مرد تے عورت دی زندگی او تو ہی بیت دیئے جدوں آپس دے اندر دوواں دے تعلقات میانہ روی والے ہون. ایک گل کرے تے دوسرا برداشت کر لوے, دوسرا گل کرے تے پہلا برداشت کر لوے. بیوی کو گرم بولے تے مرد چپ کر جائے, مرد کو گرمی کرے تے عورت دا حق بندا چپ کر جائے, کیونکہ الرجال قوامون علی النساء. اللہ پاک نے مرداں نو عورتاں تے حاکم لایا ہے. میرے پیغمبر فرماندے نے اگر طاقت ہے, اگر تواڈے اندر مالی طاقت ہے, جسمانی طاقت ہے, مسنا مسنا ربا ربا و ثلاثہ. میرے پیغمبر فرماندے نے تسی قرآن بھی کہندا ہے, اللہ دے پیغمبر فرماندے نے اگر تواڈے کول طاقت ہے تے 2 بیویاں بھی کر سکدے ہو, 3 بھی کر سکدے ہو, 4 بھی کر سکدے ہو. لیکن اگر تسی استطاعت رکھ دے ہو انہاں دے درمیان تقسیم دی, انہاں نو مال و رزق دین دی, تے میرے سونےو میرے پیغمبر نے
السلام نے کنا نازک رشتہ اپنے پیغمبر دی حدیث وچوں تسی سنیا ہے۔ میں کہ گل کرنا وا کئی تے ماواں بہنا اپنی اولاد دے مگر لگ کے تے اپنے سر دے تاج دی بے عزتی کر دیندیاں نے۔ نہ میریو بہنوں انج نہ کریا کرو۔ میں اپنے پیغمبر دے دور پاک دا واقعہ سناواں تے گل ختم کر دیا، کیونکہ اج دا موضوع نکاح تے خاوند بیوی تے حیا و شرم دا ہے۔ اج نہ دوواں جیاں دے رشتے دا معاملہ ہے، خاوند تے بیوی دیاں گلاں دا معاملہ، اور خاوند تے بیوی دیاں جناب محبتاں دی گل پیغمبر دی زبان وچ سنی ہے۔ فلانا منڈا پکھے نہ لمک کے مر گیا، فلانی کڑی نہر وچ چھال مار کے مر گئی۔ حرام جناب محبتاں دے مگر لگے پھر دینے۔ نہ سنیا جدیاں خباستاں نہ کر، اوے چونیا جے ویکھنا ہی تے قرآن ویکھ، جے ویکھنا ہی تے پیغمبر دا فرمان ویکھ۔ میرے پیغمبر علیہ السلام نے پھر صحابہ دیاں تربیتاں نال نکاح کیتا ہے تے تربیت خامد دی بھی میرے نبی دی دور دی، او بیوی دی بھی تربیت میرے پیغمبر دے دور دی ہے۔ اس دور دا بننے والا خامد بھی میرے نبی دا شاگرد، اس دور دی جناب بیوی بننے والی بھی میرے پیغمبر دی شاگردہ۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پھر انج دی تربیت کی دی ہے، بیوی نے خامد دا خیال رکھے ہے تے خامد نے بیوی دا خیال رکھے ہے۔ واقعہ تسی سنیا تے سنو، میرے پیغمبر دا ایک صحابی تے میرے پیغمبر دی ایک صحابیہ انج دا خیال کیتا ہے کہ پتر بھی مر گیا ہے لیکن خامد دا سکون برباد نہیں کیتا۔ ایک عورت میرے پیغمبر دی صحابیہ خامد کام تے گیا ہے تے پچھوں بیٹا فوت ہو گیا ہے، پتر مر گیا تے اس بیوی نے کی کیتا ہے اپنے پتر دی میت نو لپیٹیا تے نال دے کمرے اندر لٹا دیتا ہے۔ ذہن اندر خیال میں پتر او سی جڑا فوت ہو گیا ہے، کیوں نہ ہوئے میں اپنے خامد دا سکون ہی باہر رکھا۔ سیدنا حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ نو کام تے کہنے، ام سلیم پچھوں جناب بیوی تے بیٹا فوت ہو گیا ہے تے ادھروں حضرت ابو طلحہ گھر دے اندر آئے نے، آگے پوچھ دینے نی ام سلیم دے دس نہ ساڑھے پتر دا کی حال ہے، جھوٹ بھی نہیں بولے آتے گل بھی سچی کیتی ہے۔ فرمایا ابو طلحہ اللہ نے ساڑھے بیٹے نو بڑا سکون عطا کر دیتا ہے، اپنے خامد نہ رات گزاری ہے لیکن پتر دے مرن دی خبر نہیں ہون دیتی، اپنے خامد دے نال حقوق زوجیت بھی قائم کیتے نے لیکن پتر دے مرن دی خبر نہیں ہون دیتی۔ چنانچہ صبح ہوئی ہے، ام سلیم پوچھ دیئے میرے سر دے آسائیاں ایک منو مسئلہ تے دسنا، اگر کسی نے امانت رکھی ہو میں تے وہ امانت انہوں واپس کرنی چاہی دی ہے کہ نہیں چاہی دی۔ ام سلیم ابو طلحہ کہندہ نہیں اللہ دیئے بندیے پلا مامتاں والے دیاں مامتاں کدو روکیاں جا سکدیاں نے، امامتاں والے انہوں تے امامتاں واپس ہی لٹانیاں پیندیاں نے۔ تے ابو طلحہ نو ام سلیم کہن لگی ابو طلحہ پھر صبر کری، جڑا پتر اللہ نے سانو امانت دیتا سی وہ امانت اللہ نے واپس لے لیے۔ ابو طلحہ دے اچانک پیراں تھلوں زمین نکل گئی، نی ام سلیم تو کی کہندی پئی ہیں میرا بیٹا کدوں فوت ہویا؟ انہاں نو پوچھو جنہاں دے تواڈے وچوں چھوٹیاں عمراں دے اندر پتر دنیا تو چلے گئے نے، جنہاں دیاں بیٹیاں دنیا تو چلیاں گئیاں، انہاں نو پوچھو جنہاں دے سال 2 سال دے جگر دے ٹکڑے جنہاں نے آپ قبری دفن کیتے نے، انہاں نو پتہ ہے چھوٹی عمر دے اندر جان والیاں دا کنا غم ہوندا ہے۔ ام سلیم نے کہا نہیں ابو طلحہ کہندا نہیں ام سلیم تو مینوں کیوں نہیں دسیا کہ میں دی ماں لگنی ہے،
پتر مر گیا تے مینوں رات بھر خبر نہیں ہون دیتی. میں سوچیا سی کہ پتر او سی تے او تے دنیا تو چلا گیا ہے ہووے نہ تے میں اپنے خامد دی نیند تے خراب نہ کراں. صبح ہوئیے تے انج کر کے میرے پیغمبر دے صحابی نے گلاں سنیاں نے. اے تو پھڑ لیا بازو تو لے گیا نبی پاک کول کہندا سونیا محبوبہ اج میں اپنی اس بیوی دے صبر تو حیران ہویا ماں. میرے سکون واسطے نے اپنے پتر دی ساڈا پتر فوت ہو گیا تے نے خبر مینوں نہیں دیتی. میرے سکون واسطے صبح نے مینوں دسیا. میرے پیغمبر نے چہرہ آسماناں وال اٹھایا. آپ فرماندے نے یا اللہ میں نہ دعاں جیاں واسطے برکت دی دعا کر دینا وا. اللہ میں نہ دعاں جیاں دی برکت دی دعا کر دینا. میرے نبی فرماندے نے اللہ میں آج سے سلام دی عورت دے صبر تے حیران ہو گیا وا. خامد دی تابعداری تے حیران ہو گیا. پتر مریا لیکن ان رات بھر اپنے خامد نو خبر سکون واسطے نہیں ہون دیتی. یا اللہ میں دعا کرنا تے ادھر میرے ویکھو نبی پاک نے اج کر کے اپنے دوویں ہاتھ چک لینے تے جدوں میرا نبی ہاتھ چک لیندا سی رب خیراں کر دیندا سی. سبحان اللہ. میرے پیغمبر فرماندے نے اللہ میں انہاں دعاں جیاں واسطے برکت دی دعا کرنا وا. اللہ انہاں دعاں جیاں دی پچھلی رات اندر برکت پا دے. توجہ تکبیر مسجد والیو اے واقعہ اگے بھی میری زبان تو تساں سنیا لیکن ماں باپ دی عظمت تے خامد بیوی دی محبت تے سنانا چاہنا وا. میرے پیغمبر نے دعا کر دیتی ہے. پھر اللہ پاک نے ام سلیم نو ابو طلحہ نو پیغمبر دی دعا دے بدلے اور خامد دی اطاعت دے بدلے اللہ نے پھر اس تو بعد اندر ام سلیم نو 9 بیٹے عطا کیتے نے تے 9 نو اللہ نے حافظ قرآن بنا چھڑے. 9 پتر رب نے دیتے. اللہ نے محمد دی اطاعت دے بدلے دے اندر صلی اللہ علیہ وآلہ وسلم. تکبیر مسجد نمازیوں تے ساتھیوں رمضان دا آج آخری جمعہ بھی جمعۃ الوداع گزر چکے ہے. میں تے سمجھدا سیاں پہ ابھی شاید میں آج جمعہ نہ پڑھا سکاں کیونکہ ایک ایک دن دے اندر 5 خطاب اللہ نے کروائے نے. 6 جگہ تے تبلیغ کی تھی تے گلے بھی کو اس طرح دے ڈسٹرب تے پھر معاملات بھی. دعا فرماؤ اللہ علماء دے گلے ٹھیک کر دے اور انشاءاللہ آئندہ جمعے بھی آندیا رہنا ہے نا انشاءاللہ. اے مسجد این دے نال ڈبل بھری ہوے پتہ لگ جائے بھی روزے گزرے نے تے ایمان تے نہیں نہ چلا گیا. انشاءاللہ اللہ دے فضل و احسان نال میری دعا ہے کہ میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.